نہیں سی اتنا زیادہ لوگاں دے وچوں آ رہا سا، لیکن واپسی جان لگیا سارے مینوں اپنا ایمان بنا کے جا رہے سن. سارے کولوں ود کے میری عزت سی، سارے کولوں ود کے میری حیثیت سی، سارے پیچھے پیچھے چل رہے سن. اے 7 سال دے بعد دی بڑے بڑے بزرگ کیوں عزت کر رہے نے؟ اے 7 سال دے بعد دی بڑے بڑے بزرگ کیوں احترام کر رہے نے، کیوں ادب کر رہے نے؟ اللہ دے قرآن دی وجہ تو کر رہے نے. اس لیے اللہ فرماتا ہے یاتلو علیہم آیاتہ ویزکیہم. میں اپنا پیغمبر بھیجے اس وجہ تو ہے. آمد اللہ دی آمد دا مقصد یہ ہے یاتلو علیہم، انہاں لوگوں تے اللہ دے قرآن دی تلاوتاں دیاں رہن. ویزکیہم، فائدہ کیا ہوئے گا؟ اے لوگوں دے دل پاک ہو جان گے. چوریاں تو بعد، ڈکیتیاں تو بعد اور کی فائدہ ملے گا؟ اللہ عزتوں دے تاج پوا دے گا.